چھری پتر دے حلق تے رکھی فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں رون لگ پئیاں عرض کیتی اللہ سارے امتحاناں باری چپ رہے عرض کیتی اللہ ایڈا ڈاڈا امتحان نہ لئی باپ دے ہاتھوں پتر نہ کو ہاں دے عرض کیتی اللہ قیامت تک لوگوں نے میں نے مارنے نے عرض کیتی اللہ ایڈا بڑا ایڈا ڈاڈا امتحان نہ لئی ابراہیم نے 70 بار چھری پھیر دیتی چھری نے حلق کٹیا ہی نہیں اللہ دے نبی نے پتھر دے مار کے چھری پتھر دے 2 ٹکڑے کر دیتے فرما دینے چھری ہے پتھر کٹ دیتا ہوئی تیرا اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی ابراہیم آگ نے تینوں کیوں نہیں جی سارے ہو فرمایا آگنو اللہ دا حکم سی فرمایا آگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی آگنو دیکھ باری اللہ نے حکم دیتا تینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے اسماعیل دا لوں بھی کٹیا تو دکھ جو ساڑ دے گا ابراہیم تیری استقامت تو صدقے جاواں چھری پتر دے حالت تیرا کے پھیر کے فرمان لگے جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا مینوں حکم ہے میں کری جانا وَنَقْسِمْ مِنَ الْأَمْوَالِ او بھی پرچہ ابراہیم نے حل کر لیا مال چ گھاٹے دا پرچہ بھی حل ہو گیا ہن میں جلدی جلدی تانوں سنا رہا بھائی پہلے خوف دا پرچہ دیتا پھر بھوک دا پرچہ دیتا پھر مال چ گھاٹے دا پرچہ دیتا ہن بڑا ڈاڈا امتحان ہو گیا والانفس اللہ فرمایا فرما تیری جان لے کے آزماواں گا وہ جان کنوں نہیں پیاری ہوندی پر رب فرماندا میں تیری جان لے کے آزماواں گا جان لے کے آزماواں گا نمرود نے آکھیا انہوں اگ وچ ساڑ دیو پنجابی آسان لفظہ عرض کرا ایک چکھا بنائی گئی او دیا چاروں طرف دیا دیواراں 12-12 فٹ اچھیاں بنائیاں گئیاں نوجوانوں اے میں تسا احاطہ بنایا نا مسئلہ میلاد واسطے انہیں انج دیواراں بنا لیا ایک بہت بڑا کنویں دی طرح انہیں ایک احاطہ بنا لیا تے 12-12 فٹ اچھیاں دیواراں بنا لیا سارے بابل شہر والے نے حکم دیتا ادھے چ لکڑیاں لے آکے جمع کرو لوگ جاندے نے تے لکڑیاں جمع کر دینے مائیاں پتر بیمار ہوندہ تے کہہ دیا میرا پتر ٹھیک ہو جائے گا نا تے منت ماننیاں کہ ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مانگی کوئی کہندہ میری کمائی چ برکت ہو گئی تے میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مانگا کوئی کہتا میرا فلاں کم ہو گیا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے گا وہ اپنا مذہبی فریضہ سمجھ کے ابراہیم نو ساڑن واسطے لکڑیاں جمع کر دے وہ سارا احاطہ جدو لکڑیاں دا بھر گیا تو نمرود نے آکھیا ہن ادھے چ اگ جلاؤ اگ جلائی گئی اگ اتنے شعلے بلند ہو گئے کہ کئی میل تک دا سیک جاندا ہے آسمان دے قریب فضا وچ جڑا پرندہ اڑدا اس اگ دے اوپر تو گزردا ہے وہ جل کے تے اس اگ دے وچ آ کے گر جاندا ہے اتنی دور تک اس اگ دا سیک جا رہا ابراہیم نے ساڑن دا پروگرام بنا رہا سناواں گل جان دا پرچہ تے امتحان آ گیا ابراہیم علیہ السلام نے جدو اس اگ دے کول لے آندا گیا نا تے ہن سوچی پے گئے کہ اگ دا سیک تے کئی میل تک جا رہے ہیں تے ابراہیم نو اگ وچ سٹ کے کون آوے گا ایک لانتی اٹھیا تے انہیں آکھیا مشین میں بنا کے دینا جنوں منجنیق کہندے نے انہیں آکھیا اج میں تساں ویکھیا ہوے گا جویں توپ دے طرح گولا وچ رکھ کے دور تو سٹیا جاندا ہے انہیں آکھیا میں جدی مشین بنا کے دینا جنوں منجنیق کہندے نے او تے وچ ابراہیم نو رکھ کے دور تو سٹو تے اگ وچ جا کے گرے گا انہیں منجنیق بنائی اللہ نے زمین چ دھنسا دیتا وہ جنہیں منجنیق بنا کے دیتی وہ اج بھی زمین دے اندر جا رہے قیامت تک زمین دے وچ گھسدا رہے گا گرامی قدر حضرات ہن مشین تیار کیتی گئی ابراہیم علیہ السلام نے اس مشین دے وچ رکھ کے بندیا گیا کہ نو دور تو اگ وچ سٹو سامنے نمرود نے اپنا تخت بچھا لیا ساری دنیا کٹھی ہو گئی تماشا ویکھن آ گئے ابراہیم علیہ السلام دی ماں بھی روندی آ گئی جڑے ویلے ابراہیم علیہ السلام نو منجنیق چلا کے سٹن دا پروگرام بنایا نا نوجوان اس ویلے جبریل امین نے اللہ دی بارگاہ چرد کی تھی عرض کی تھی یا اللہ تو اپنے یار دے بڑے بڑے امتحان لینے جبریل نے عرض کی تھی یا اللہ ڈاڈا امتحان نہ لئی عرض کی تھی یا اللہ ہورا پیاں روندیاں نے فرشتے پہ روندے نے عرض کی تھی یا اللہ ساری مخلوق پہ روندی ہے اج ابراہیم نو آگے وچ سٹیا جا رہا ہے اللہ نے فرمایا اج جان دا پرچہ آ گیا ہے عرض کی تھی یا اللہ جے اجازت دیں اسی فرشتے ابراہیم دی مدد کرے آئی ہے اللہ نے فرمایا جاؤ فرشتے ہو کہ میرا ابراہیم مدد مانگدا جے
میرے یار دی مدد کر کے آؤ ادھر ابراہیم نو جڑے ویلے اگ وچ سٹیا گیا ابراہیم اگ وال جا رہے ہوا دے اندر جبریل ملے عرض کی نبی اللہ میں جبریل آیا ہوں اجازت ہوے اپنا ایک پر مار دے ماں اگ دے نال دا قافلہ نو ساڑ دے ماں ابراہیم نے فرمایا جبریل ہٹ جاؤ اج یاراں دا یاراں نال معاملہ ہے نوجوانوں ہوا دا فرشتہ آ گیا انہیں عرض کی نبی اللہ کہ آنکھوں تے انج دی ہوا چلا دے ماں اس ہوا دے نال اس اگ نو اڑا کے لے جاواں اے بادشاہ نمرود دی ساری سلطنت ساڑ دے ماں فرمایا ہٹ جا اما الیک فلا فرمایا مینوں تیرے نال کام ہی کوئی نہیں پانی دا فرشتہ آ گیا عرض کی لجپالا میں بارش برسا دے ماں فرمایا ہٹ جا مینوں تیرے نال بھی کوئی کام نہیں نوجوان فرشتے روئی جا رہے ابراہیم علیہ السلام ہوا دے اندر اگ والے جا رہے فرشتے بھی رو رہے پوری دنیا کٹھی ہو کے ابراہیم علیہ السلام ول پہ ویکھ دی ہے ابراہیم علیہ السلام جڑے ویلے اگ دے قریب گئے اللہ نے رضا فرمایا نار کونی بردہ و سلاما علی ابراہیم یا ابراہیم فرمایا ابراہیم علیہ السلام نے بھی ندا دیتی پر ایتھے رب نے یا نارکونی کہہ کے اگ نو ندا دیتی فرمایا اے اگ میرے ابراہیم واسطے ٹھنڈی تے گلزار ہو جا اگ ٹھنڈی ہو گئی علماء فرماتے نے جے رب اے نہ کہندا یا نارکونی بردم و سلامن علی ابراہیم ابراہیم تے ٹھنڈی تے گلزار ہو جا تے جے ابراہیم دا نام رب نہ لیندا تے اگ پوری کائنات واسطے ہمیشہ لی ٹھنڈی ہو جانی سی میں کتابہ چ پڑھیا کہ اس دن جس دن رب نے فرمایا یا نارکونی بردم و سلام اس دن عورتاں اپنے چولہے ہوتے اپنی ہانڈیاں رکھ کے بیٹھیاں رہیاں کسے مائی دی ہانڈی نہیں پکدی پوری دنیا دی اگ ٹھنڈی ہو گئی ایک باری پھر اچھا جی اتنا لو جی لگتا بیلی دے دل نو گل لگ گئی ہے وہ کہندے ایک باری پھر سنا دیو لو یہ قتل گاہ الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا بھائی لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ قتل گاہ الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ ترجمہ بابا بلے شاکی میں پنجابی فرمایا آپ ارجا فرما دینا عشق کردہ صدا اپنی مرضی دکم نائراب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دکم نائراب خدا نا قراب خدا جتھے چاہے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا دل رکھی وانگ پہاڑاں لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ہاں لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا اتھے خوف دے پرچے بھوک دے پرچے مال دے کاٹے جان دا نقصان اولاد کہانی پہندی ہے پوچھو حسین کو لوں لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا بھائی لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا اتھے قدر منصور کو لوں پوچھ اے پوچھ حضرت امام حسین کو لوں پوچھ اونا کو لوں جنہ سب کچھ اس کلمے واسطے بارے انہاں پتر قربان کر دیتے پر نانے دا قرآن رہے تو زمین تا نہیں ڈگن دیتا لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا بھئی لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا میں اس امتحان تے جے گل کرا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے دل کہندہ تسی سبحان اللہ گھر جا کے بولے آجو
فرماندے نے دل کہندا بھئی دل کہندا دل کہندا دل کہندا دل بر نو ملیے تے کی سوغات لے جائیے دل کہندا لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ہے نا گل دل نو لگ اے جڑی کیفیت ہوندی ہے نا پتہ کی ہوندی ہے اللہ فرماتا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ تو مینوں یاد کر میں تینوں کراں گا جدو بندہ انہوں یاد کرے تو او بندے نو یاد کرے پھر انہوں انج ہو جاتا ہے او بولو موتیاں لے جدو او یاد کرے نا او دوئے ہوندہ ہے یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا بھئی لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے دل کہندا اے دل برنو ملیے تے کی سوغات لے جائیے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیکھاں تے پن کباب کھوائیے ایڈا سوکھا کوئی بھائی تن دیاں بوٹیاں تے ہڈیاں دیاں سیکھاں تے پن کباب کھوائیے یہ عشق کو سوکھا ہے یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ابراہیم علیہ السلام آگ دے اندر آئے تھے آگ گلزار ہو گئی ٹھنڈی آگ دے اندر جا کے بیٹھ گئے 1 2 3 4 5 دن نہیں حضرت ابراہیم علیہ السلام 40 دن آگ ویچ رہے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ کنے دن سارے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو اجمیر آئے تھے آپ لوگ کسی نے دسیا اے جتے تو سا ڈیرہ لگائے قریبی 6 آتش پرست نے جڑے اگ دی پوجا کر دینے آپ نے انہوں نے بلایا تے فرمایا بھائی تسی اگ دی پوجا کیوں کر دیو انہاں کہا بابا جی تو اڑے قرآن چی رب کہندہ فَتَّقُ النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اللہ فرماتا ڈرو سو اگ کولوں جدا انسان تے پتھر بالن ہونگے تے اسی اگ دی پوجا اس واسطے کرنے ہاں کہ جدو قیامت نو اللہ ساڑے گناہاں دی وجہ تو سانو اگ وچ سٹے تے اگ سانو ساڑے نا اے ساڑے نال پیار کرے تو ٹھنڈی ہو جائے آپ نے فرمایا چلے ہو گئے ہو بس اینی وجہ تو اگ دی پوجا کری جاندے ہو آپ نے اپنی پیر دی جتی مبارک اتار کے تے اگ وچ سٹی بڑی دیر جتی اگ وچ رہی تے آپ نے ہاتھ ڈال کے تے جتی باہر کڈی تے ویکھیا تے جتی دا تسمہ بھی نہیں سڑیا تے ہنس کے فرما دے چلے ہو یاری اگ دے رب نہ لائی ہوے تے اگ تے تیری جتی دا تسمہ بھی نہیں سڑ سکتی تسی اگ دی پوجا کری جاندے ہو اگ دے رب نال یاری لاؤ پھر اگ تیری جتی دا تسمہ بھی نہیں سڑ سکتی ابراہیم علیہ السلام 40 دن جا کے اگ وچ بیٹھے رہے گرامی قدر حضرات ماں نے باہر ویکھیا نا تے آپ دے ارد گرد پھل ادھر چمبیلی دے ادھر گلاب دے ادھر موتیے دے چاروں پاسے پھول ہی پھول اگ دے اندر ماں باہر ویکھ کے کہندی میں بھی آ جاواں ماں سی نا بھائی ماں سی نا آکھیا اگ وچ آ جاواں آکھیا اماں جی کلمہ میرا پڑھی جاؤ تے آئی جاؤ او ساری قوم نے جدو ویکھیا کہ دیتے تے اگ بھی ٹھنڈی ہو گئی انہاں کہا ابراہیم اسی بھی آ جائیے فرمایا کلمہ میرا پڑھی جاؤ تے اگ وچ آ جاؤ سارے ہی آ جاؤ ساری قوم نے کلمہ پڑھ لیا نوجوانوں لو من الخوف والجوع ونقص من الاموال والانفس 4 پرچیاں چ پاس ہو گئے ان 5واں پرچہ سب تو ڈاڈا تے اوکھا گیا والثمرات اولاد والا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے جڑا میں ہن آخری پرچہ سناواں لگا نا اے دے واسطے میں تانوں پہلے 4 سنائے
کیونکہ قربانی دا ویلا ہن قربانی دا وقت آ گیا نوجوانوں بس ثمرات اللہ فرمایا میں تیرا پھل لے کے آزماواں گا یعنی تیری اولاد ساری زندگی دا پھل سارے چ ڈاڈا امتحان 90 سال دی عمر ہو گئی جب پتر نہیں آیا تے دعاواں کرتے رہے رب ہب لی من الصالحین رب ہب لی من الصالحین رب ہب لی من الصالحین یا اللہ مینوں پتر دے تے صالحین جو دے اس واسطے علماء فرماتے نے رب کولوں جدوں پتر منگو تے صرف پتر نہ مانگیا کرو نیک پتر مانگیا کرو ابراہیم دی دعا نے دسیا پتر نیک منگی دے نے صرف پتر نہیں منگی دے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے ابراہیم نے پتر منگیا تے عرض کی رب ہب لی من الصالحین اللہ نے پتر دیتا تے جدا نام رکھیا اسماعیل کی نام رکھیا ایک باری سارے بولو کی نام رکھیا حضرت ابراہیم علیہ السلام نے پتر دا نام رکھیا اسماعیل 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 اسما دا مطلب عربی چ میری سن ایل عبرانی زبان دا لفظ ہے اے دا معنی ہے اللہ ابراہیم کہتے سن اسماعیل میری سن میرے اللہ پتر آیا تے نہ اسماعیل رکھ دیتا کہ جدو پتر نو پکاریا کریں گا آپ دعا یاد آ جایا کریں گی کہ میں دلی 90 سال دعا ماں کرتا رہا اللہ نے پتر دیتا تے نام رکھا اسماعیل بڑا قرآن کیڑا اسماعیل اللہ نے رجا فرما بذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا دیواری اللہ نے فرمایا صدیق النبیہ تے پتر دیواری فرمایا صادق الوعد وکان رسول النبیہ صدیق نبی تے صادق نبی صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا اے دا فرق کی ہے کدے آیا تے انشاءاللہ واضح کراں گا صادق کنوں کہندے نے تے صدیق کنوں کہندے نے آؤ سنو پتر دا نام رکھیا اسماعیل دو بیویاں ایک دا نام سارا ایک دا نام ہاجرہ ہاجرہ جو اللہ نے اسماعیل دے دیتا تے ہن سوکھن کولو سوکھن برداشت نہ ہوئی تے آکھیا ابراہیم تو ہر ویلے ہاجرہ دے حجرے چ رہنا ہے کیوں کیونکہ او دے جو اللہ نے تینوں پتر دے دیتا ہے نا تے میرے کولوں نہیں ہو برداشت اے ماں تے پتر نو میری اکھاں تو دور کر دے میں نہیں دیکھ سکتی کہ میرا شوہر دوسری بیوی دے حجرے چ بیٹھا رہے تے ہر ویلے پتر نو گود وچ بٹھا کے تے انہوں پیار کرے اللہ فرمایا ابراہیم امتحان دا ویلا آ گیا ہن پتر دی جدائی دا ویلا ہے یا اللہ کی کراں اللہ فرمایا بیوی تے پتر نو نال لے تے ٹرو ابراہیم علیہ السلام نے بیوی نو اشارہ کیتا اللہ فرمایا منہ بولنا نہیں تے ٹری جاؤ بیوی پیچھے پتر گود وچ ٹرے ٹرے ملک شام تو ٹرے پتہ نہیں کنیاں راتاں تے دن ٹر ٹر کے جدوں اس جگہ ہے نا جتھے اج کعبہ ہے تے اللہ فرمایا تھے رک جاؤ تے بیوی بچے نو چھوڑ کے چلو جاؤ ابراہیم نے سجے کھبے ویکھیا نہ کوئی پنڈ نہ گرائی نہ چک نہ بستی نہ آبادی نہ شہر جنگل بیابان تے اندھیرا تے جنگل تے آپ نے دیکھا پہاڑ تے خیال آیا ایتھے بیوی بچے نو چھڑ کے ٹر جاواں پر رب دا حکم سی نا تھوڑے جے ستو تھوڑیاں کھجوراں تھوڑا پانی رکھ کے ٹر پے اس پاک باز بیوی تو صدقے جاواں او جڑی بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی اس بیوی دی وفا ویکھ اونے اے نہیں آکھیا بنو کدے سہارے چھڑ کے ٹر چلیا میں نال ہی جانا نہیں بس بیوی نے جاندے آپ پوچھا حضور چھڑ چلے ہو تے کدے سہارے چھڑ کے چلے ہو ابراہیم نو حکم سی بولنا نہیں آپ نے رو کے اے انج کر کے انگلی دا اشارہ کیتا نا تے پاک تے وفادار بیوی سمجھ گئی تے اگوں فرما دیا نے حوصلے نال جاؤ کہ او دے سہارے چھڑ کے چلے ہو تے او تے ضائع نہیں ہون دیندا نہیں سمجھے تے ہور آسان کر دیواں تسا کدے غور کیتا ہے ماں اپنے بچے نو ہوا چ اچھالے تے بچہ ہسدا ہے کوئی اور اچھالے تے بچہ روندا ہے حالانکہ ماں بھی اچھال رہی ہے تو کوئی اور بھی اچھال رہی ہے پر ماں والی بچہ ہسدا ہے تے لوگاں والی روندا ہے پتہ کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندا کہ میری ماں مینوں ڈگن نہیں دینا اوے بندیا تینوں اپنے رب تے اتنا کہ یقین ہونا چاہیے کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا ہاجرہ نو پتہ سی میرے رب مینوں ڈگن نہیں دینا ابراہیم چھڑ کے ٹر پے تے پاک بعد بیوی نو آکھیا میں او دے آسرے چھڑ چلیا تے بی بی کہندی پھر حوصلے نال جاؤ جڑے او
دے سہارے تے ہون وہ ڈگن نہیں دیتا وہ ضائع نہیں ہون دیتا ان اللہ لا یضیع اجر المحسنین وہ نہیں ضائع ہون دیتا ابراہیم ملک شام چلے گئے پتر نو گود وچ بٹھا کے اسماعیل نو ماں کدے دودھ پلاوے کدے پانی پلاوے کدے ستو کھاوے آپ کھجوراں کھاوے پتر نو دودھ پلائی جاوے توجہ ستو مک گئے کھانا مک گیا کھجوراں مک گئیاں پانی مک گیا ابے زمزم آ گیا دوڑ لگائی پھر کدے آواز سناواں گا کیویں آیا ہن ماں تے پتر گود وچ بیٹھے ہولے ہولے اتھے مکہ شہر آباد ہو گیا پتر جوان ہو گیا ابراہیم علیہ السلام ہفتے چ ایک بار ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے مکے پہنچ دینے سارا دن اسماعیل نال گزار دینے شام نو مڑ ملک شام واپس چلے جاندے نے ادھر سارا دے وچوں بھی اللہ نے ایک پتر دے دیتا او دا نام رکھیا اسحاق ایک پتر ملک شام تے ایک مکے وچ ایک کدے اونوں ملن جاندے نے کدے نو مکے چ ملن آندے نے قرآن نے فرمایا فلما بلغ معه السعي قال یا بني انی ارى فی المنام ہن سنو جدو باپ تے پتر دا موڈا برابر ہو گیا نا پتر ہو گیا بالغ تے جوان ایک دن ابراہیم علیہ السلام نے خواب دیکھیا کسی خواب وچ آکھیا کہ ابراہیم اٹھ قربانی کر آپ نے صبح اٹھ کے 100 اونٹ قربان کر دیتا اگلی رات پھر فرشتہ خواب وچ آیا انہیں آکھیا سندا نہیں قربانی کر اٹھ کے 100 گائے قربان کر دیتی تیسری رات پھر فرشتہ آیا انہیں آکھیا قربانی کر سویرے اٹھ کے 100 دمبا قربان کر دیتا اے بڑی عید آوے گی نا ویکھو یا اونٹ دی قربانی یا گائے دی تے یا دمبے دی آئی 3 قربانیاں ابراہیم نے کیتیاں چوتھی رات فرشتہ پھر خواب وچ آیا تے انہیں آکھیا اللہ دی راہ او قربان کر جڑا تینوں پیارا ہے تے خیال آیا مینوں تے پیارا اسماعیل ہی ہے یہ دا مطلب ہے نبی دی خواب نبی دا خواب وحی الہی ہوندا ہے خیال آیا کہ رب دا حکم آ گیا اسماعیل ذبح کر تے میرے لیے قربان کر نوجوانوں ہن باپ براق تے ملک شام تو بیٹھے تے آ کے تے پتر دے کول بیٹھ گئے تے ماں نو آکھیا ہاجرہ پتر نو ذرا تیاری تے کرا حضور کتھے چلے ہو فرمایا میں دعوت تے لے کے چلیا تے آپ نے رسی پکڑ لئی تے چھری پکڑ لئی ماں وی او سی نا جڑی بیوی بھی نبی دی ماں وی نبی دی ماں سمجھ گئی کہ امتحان دا ویلا آ گیا ہے تے ڈاڈا امتحان آ گیا ہے آپ نے فرمایا پتر نو تیار کر ہن سنو تے دل تے ہاتھ رکھ کے سنے آ جے نوجوانوں بی بی ہاجرہ اسماعیل نو کمرے چ لے گئیوں نالے زلفاں سوار دیاں نالے روندیاں نے اکھیاں جو سرما ڈال دیاں نالے روندیاں نے پتر نو کپڑے پہنا دیاں نالے روندیاں نے اسماعیل نے عرض کی امی جان ابو جی دے نال دعوت چلیا روندیاں کیوں اماں نے پڑھ کے سینے دے نال لا لیا تے اماں کہن لگی وے پترا تے اج ماں دی لاج رکھنی عرض کی امی کیویں دی لاج رکھنی ہے فرما دیا وے پترا اج ابو چھری بھی پھیر دین بولی نا پترا اپنے باپ دے سامنے بولی نا اج ماں دی تربیت امتحان آ گئے نی پترا جی ابے سامنے بول پیو قیامت تک دنیا نے آکھنا ہے خون تے جنگا سی دودھ پھیڑا سی تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاوی اج ابو چھری بھی پھیر دن بولی نا نوجوان اس ویلے ماں اس درد نال روئی اسماعیل نے اپنی ماں دے گلے پاواں پھا لئیاں ماتھا جم کے کہن لگی اماں میری تربیت تو کیتی ہے اماں میں آج انج دا ادب کر کے دس جاواں گا قیامت تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز آج انج دا باپ دا ادب کر کے جاواں گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت چک بھوپا والے ہر سال قربانی دا واقعہ سن دیو نا پر کدے غور کیتا جے حضرت جی اج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں تے اج دا پتر انج گوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماواں روندیاں تے باپ قرلاندے پر قربانی دے واقعے کدے ویکھے ابراہیم نے پتر دے گوڈا سینے تے رکھ کے چھری پھیری ہے تے پتر بولے ہی نہیں او بولو سبحان اللہ اس تو ود کے باپ دا کی ادب کرنا اس پتر نے تائیوں تے علامہ اقبال تڑپ کے آکھیا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی علامہ اقبال فرماتے نے اسماعیل جتھے تو پلیا سا اتھے تے جنگل سی اتھے تے پہاڑ سی
علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اسماعیل جتھے تو پلیا اتھے نہ سکول، نہ کالج، یا نہ یونیورسٹی، نہ مدرسہ، پھر اسماعیل نے پیو دا ادب کنے سکھایا سے۔ علامہ اقبال پھر آئی سوال فرماندے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی۔ فرماندے اسماعیل جتھے تو پلیا اتھے تے مکتب کوئی نہیں، مدرسہ کوئی نہیں، سکول کوئی نہیں، کالج یونیورسٹی کوئی نہیں، تینوں باپ دا ادب کنے سکھایا؟ تے آپ نے تڑپ کے دسیا کہ اصل وچ او ماں سی، ہائے او ماں سی جنہیں پتر نوں باپ دا ادب سکھایا۔ پتہ چلیا کالج یونیورسٹی اوہی نہیں ہوندی جڑی تینوں تعلیم دے وے، ماں وڈی یونیورسٹی ہوندی ہے۔ اصل یونیورسٹی ماں ہے، ماں ہے۔ جب تک ماما پردے والیاں، ماما حیا والیاں، ماما عزت والیاں، آبرو والیاں ہوون، اور جدو ماما انج دیاں ہون تے پتر انج دے ہوندے۔ ابراہیم علیہ السلام پتر نو لے کے ٹرے وادی منا وچ لے آئے۔ انشاءاللہ جمعے والے دن 8 تاریخ نو میں انشاءاللہ حج تے جا رہا ہوں۔ الحمدللہ اللہ کریم دے فضل دے نال اسے مقام منا وچ جا کے بیٹھن گے حاجی، کفن وانگو سفید لباس، انسیلیا لباس پا کے، حبشی بھی ہوئے گا، انگریز بھی ہوئے گا، پاکستانی بھی ہوئے گا، عربی بھی ہوئے گا، عجمی بھی ہوئے گا، پر لباس سارے دے ایک ہی ہونگے، بولی ایک ہی ہوئے گی، لبیک اللہم لبیک۔ کیا ہوتے منظر ہوئے گا، مختلف علاقے، مختلف بولیاں، مختلف رنگ، پر ایک کی لباس بادشاہ دا بھی تے فقیر دا بھی، ایک کی بولی بادشاہ دی بھی تے فقیر دی بھی، لباس بھی ایک جیسا، مقام بھی ایک جیسا، گرمی بھی سارے لکھو جائی، لباس بھی ایک جیسا تے بولی بھی۔ اس وادی منا وچ ابراہیم پتر نو لے جایا، سامنے بٹھا کے پتہ کی فرماندے نے، ہن سنو باپ تے پتر دی گفتگو اللہ نے قرآن چ کیویں بیان فرمائی۔ فرمایا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى۔ فرمایا پتر راتی میں خواب وچ ویکھیا میں تینوں ذبح پیا کرنا، میں تینوں ذبح پیا کرنا۔ واہ پترا تیری عظمت تو صدقے جاواں، جواب پتہ کی دیتا، ہائے آکھیا یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ عرض کی تھی ابو جی جڑا حکم ملے نا وہ پورا کرو۔ جے ہوندہ اج دا پتر مفتی صاحب تے انہیں کہنا سی ابا جی مینوں تے میری ماں نو پہاڑاں چ چھڑ گئے، مینوں تے میری ماں نو جنگل چ چھڑ کے گئے، میری ماں نے مینوں دکھاں نال پردیساں چ پالیا، آپ تسی ملک شام رہے، مینوں تے میری ماں نو جنگل چ چھڑ گئے، میری امی نے بڑے دکھاں نال مینوں پالیا۔ اج میں جوان ہو گیا تے تانوں یاد آ گیا کہ میں پیو ماں تے مینوں ذبح کرن آ گیا، نا نا میں اپنی ماں دا پتر ہاں، نہیں۔ پر ماں نے کہہ کے ٹوریا سی پتر ابو چھری پھیر دن بولی نا۔ پتہ چلیا باپ دا اولاد نو ادب ماما سکھان دیا، ماما سکھان دیا۔ ابراہیم علیہ السلام نے پتر فرمایا پترا میں تینوں ذبح کرنے آیا ہوں۔ عرض کی دکھا لیا ابتی فالما تو امر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ عرض کی دیا بجاؤن جڑا حکم ملیا پورا کرو۔ ابراہیم علیہ السلام نے پتر دی کمیز اتار لئی، عرض کی دی ابا جی میری کمیز سنبھال کے رکھے آج، میری امی نو میری کمیز دے دے آج، میری امی نو کدے میری یادیں آن گیاں، میری کمیز رکھن لا لیا کرے گی، میری ماں دیاں کیاں ٹھنڈیاں ہو جان گیاں۔ عرض کی دی ابا جان میری دوسری وصیت ہے ذرا چھری تیز کر لیا آج، ابا جان کدھر زہر نہ لگا نہ پہ جائے۔ ابا جی تیسری وصیت ہے میرے ہاتھ تے پیر بند لے آ جائے، جدو چھری پہ روکے میں تڑپ جاواں گا، تڑپ دیاں کدھر خون دا قطرہ میرے باپ دے کپڑیاں تے نہ پہ جائے، میرے ابو دی کدھر توہین نہ ہو جائے۔ چوتھی وصیت دا ویلا آیا، کہن لگے ابا جان میرا چہرہ ذرا زمین ول کر لے آ جائے، کدھر پتر دا چہرہ ویکھ کے دل نہ ڈول جائے، اللہ دا حکم پورا کرنا نہ رہ جائے۔ ابراہیم نے پتر دیاں اکھیاں بن لیاں، اپنی اکھیاں تے بھی پٹیاں بن لیاں، چھری تیز کر لئی، کمیز پتر دی کندھیاں تے رکھ لئی، نوجوانوں جڑے ویلے گوڈا پتر دے سینے تے
رکھیا چھری پتر دے حلق تے رکھی فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں حوراں رون لگ پیاں عرض کیتی اللہ سارے امتحاناں باری چپ رہے عرض کیتی اللہ ایڈا ڈاڈا امتحان نہ لئی باپ دے ہاتھوں پتر نہ کو ہاں دے عرض کیتی اللہ قیامت تک لوگوں نے میں نے مارنے نے عرض کیتی اللہ ایڈا بڑا ایڈا ڈاڈا امتحان نہ لئی ابراہیم نے 70 بار چھری پھیر دیتی چھری نے حلق کٹیا ہی نہیں اللہ دے نبی نے پتھر دے مار کے چھری پتھر دے 2 ٹکڑے کر دیتے فرما دینے چھری پتھر کٹ دیتا ہوئی تیرا اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی ابراہیم آگ نے تینوں کیوں نہیں جی سارے ہو فرمایا آگنو اللہ دا حکم سی فرمایا آگنو اللہ دا حکم سی چھری کہنے لگی آگنو دیکھ باری اللہ نے حکم دیتا تینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے اسماعیل دا لوں بھی کٹیا تو دکھ ساڑ دے گا ابراہیم تیری استقامت تو صدقے جاواں چھری پتر دے حلق تے رکھے پھیر کے فرمان لگے جیڑا تینوں حکم ہے تو کری جا جیڑا مینوں حکم ہے میں کری جانا جیڑا تینوں حکم ہے تو کر فرمایا جڑا تینوں حکم ہے چھری تو کری جا تو جڑا مینوں حکم ہے میں کری جانا 70 بار چھری پھیری نا ہن ایک رنگ چھوٹا جا دیواں تانوں چک بھوپا والے ہو پتر نے ویکھیا کہ ابا جی دا ہورے ذبح کرن نوں دل نہیں کردا کہ پتر 90 سال دے بعد سونا جا ملے تے ذبح کر دیواں عرض کیتی ابو جی انج کرو میرا چہرہ زمین وال کر دیو زمین وال تے پھر چھری پھیرو تاکہ چہرہ نظر ہی نہ آوے اللہ نے قرآن چ فرمایا پھر پتر دا چہرہ جدو باپ نے زمین وال کیتا نا تے آکھیا فلما اسلما وتلہو للجبین باپ نے پتر نو پیشانی دے بل لٹایا نا تے اسماعیل دی پیشانی لگی زمین ہوتے آواز ای ونادیناہ این یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین آواز ابراہیم بس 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 تیری عظمت تو صدقے جاما رب دے نبی ابراہیم بس دی آواز ادھروں ہی آئیے ابراہیم بس نہیں کی وہ بولے ہی نہیں سبحان اللہ ادھروں ہی بس دی آواز آئیے ادھروں بس ابراہیم نے کی تھی واہ عشقہ تیرے بلے بلے اللہ فرمایا ونادیناہ این یا ابراہیم ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھی تے اسماعیل علیہ السلام نے اس طرح کر کے پاؤں تو پکڑ کے گسیڑ کے جبریل نے کھینچیا تے تھلے لیا کے جنت دا دمبا رکھیا تے دمبا ذبح ہو گیا اسماعیل سامنے کھلو کے پتھر تے مسکرا رہے پر کدو جان چھٹی جدو فلما اسلما وتلہو للجبین جدو باپ نے پتر دی پیشانی زمین تے رکھی ادو جان چھٹی اللہ دسنا چاہتا بندیا اسماعیل دی جان بھی ادو چھٹی سی جدو پیشانی زمین تے رکھی تو بھی 5 ویلے اللہ واسطے پیشانی زمین تے رکھیا کر تو بھی بچ جائے گا بندہ بچ دا یودو ہے جدو رب دی بارگاہ پیشانی زمین تے رکھ دے بے اے بابیاں نے پگڑیاں پائیاں نا سر تے تے انسان اپنی پگ نو کی کہندا اے میری عزت ہے حالانکہ کپڑے دا ٹکڑا ہی ہے نا پر انسان دی پیشانی انسان دے وجود دا سب تو بلند مقام ہے مینار دی طرح اس پیشانی اتنی معزز جگہ ہے کہ اتھے جڑا کپڑا بھی لگ جائے نا وہ بھی عزت والا بن جاتا ہے وہ پگڑی عزت والی ہو جاتی جڑی پیشانی نہ لگ جائے میں سنانا بیٹا میں سنانا انسان دی پیشانی جدو زمین دے اتے انسان رول دیندے نا اپنے رب واسطے تے اللہ اس ویلے خوش ہو کے کہندا آ فرشتے ہوئے کھوئے نے اپنی پیشانی میرے واسطے زمین چ رول دیتی جے ہن مینوں اے جنہ جھک گیا نا میں انہوں اونا ہی اونچا کر دے پاگا ابراہیم پتر نو لے کے گھر آگے او یاد قربانی دی اللہ کریم نے اج تک تازہ رکھی 4000 سال گزر گئے اج تک اللہ نے اپنے یار ابراہیم دی قربانی دی یاد تازہ رکھی قربانی کرو گے نا بھائی جنہ جنہ اللہ توفیق دیتی کرو گے نا سارے تے قربانی دا مطلب اے نہیں کہ صرف جانور قربان کرنا نہیں اپنی خواہشات بھی قربان کرنی ہے تے گوشت سارا اپنے گھر نہیں رکھنا جتھے جانور قربان کرنا نا نال گوشت بھی قربان کر دیا کیونکہ قربانی ہی قرب دین دی ہے
صرف جانور قربان نہیں کرنا، گوشت بھی اللہ دی راہ وچ قربان کر دینا ہے تے وہ بھی غریباں مسکیناں دے گھر پہنچانا ہے۔ آؤ حضرت داہیہ قلبی والا واقعہ سنو، بس اجازت چاہیے، پھر کدے آئے تے انشاءاللہ مختلف حوالے نہ گفتگو عرض کریں گے۔ کون ہے دے والی ایک دن مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام ہے داہیہ قلبی، اتنا حسین ہے کہ چہرے تے نقاب رکھ دے۔ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی نے فرمایا عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے۔ اتنا حسین کہ میرے نبی نو سونا لگا تے رات نو میرے نبی سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام داہیہ قلبی، عرض کی تھی یا اللہ داہیہ قلبی نو ایمان دی دولت دے دے، میں نو جنت دا وارث بنا دے وہاں۔ صبح داہیہ قلبی روندے آگے تے عرض کی تھی میں 700 افراد قبیلے دا سرداراں، میں نو پیغام سناؤں جڑا اللہ نے دے کے بھیجا۔ نبی پاک نے ختمی رسالت تے اللہ دی وحدانیت دا اعلان سنایا۔ داہیہ قلبی عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کتنے رب نے معاف نہیں کرنا۔ فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جا رب انہوں کچھ نہیں کر رہا۔ کلمہ پڑھیا تو رو دے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ میں سارے گناہ تے معاف ہو جاواں گے، ایک گناہ میں اس طرح دا کیتا تو رب نے معاف نہیں کرنا۔ فرمایا گناہ سنا۔ عرض کی تھی یا رسول اللہ میں جس قبیلے دا سرداراں اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہاں، میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے آقا زاروں کے تاروں پہ آج بھی تو سا ویکھیا ہوئے گا معاشرے کسی دی 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاواں۔ اچھا جی لے آؤ جی یہ بھی کر دیں، بسم اللہ بسم اللہ جی۔ کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہوواں تے کئی بیلی آ کے کہندے نے بڑا افسوس ہوئے تو گھر تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی دے آمد تے افسوس کرنے والے قرآن وچ رب نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماندا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن چ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ اوئے محسن بیٹا بیٹھ جا، درویش درویشہ بیٹھ جا بیٹھ جا بیٹھ جا۔ گرامی قدر حضرات کونین دے والی نے دعا کی تھی تے جبریل امین علیہ السلام نے آ کے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہوں دی معافی تے آئندہ نہ کری۔ معافی مل گئی تایا پھر رونے حضور فرما ہون کے رونے عرض کی تھی ایک گناہ یاد ہے او نہیں معاف ہونا، فرما او بھی سنا۔ عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی دور دراز علاقے چ کئی سال تجارت نہیں جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی۔ یا رسول اللہ میں کئی سال دے بعد آ کے گھر دا دروازہ کھڑکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ دھیاں والے بیٹھے ہو نا ہون تو سمافت تو بعد گھر جانا دروازہ کھڑکاؤ گے تو بیکھو بیٹی دروازہ کھولے گی، تو کہ دھیاں نو پیواں باج نیند نہیں ہوندی جب تک ویر تے باپ گھر نہ اپنے نہیں سوندیاں۔ اس بچی نے اپنے باپ تے خبریں کنا کو مان سی جنہیں باپ اجے ویکھیا ہی نہیں۔ داہیہ قلبی پوچھا تو کون ہے؟ تو بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ داہیہ قلبی عرض کی تھی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہوں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نہ میریاں لتھانوں جفا مار لے آؤ، رو کے کہنے لگی بابا اتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں باجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بیٹی نو دھکا مارے آؤ، اپنی بیوی نو پوچھے کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مارینا تیری بیٹی ہی اپنی ماں دی جانے۔ عرض کی تھی کملی والے آؤ بچی دی صورت میرے نال مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ۔ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواں، کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں۔ عرض کی دی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مارینا
بڑے چاواں نال پال دی رہی یہ ماں مر جائے گی عرض کی سونیا ترسن آیا اپنی بیوی نو دھکا مارے بیٹی نو لے کے جنگل وال جا رہے وہ بیٹی راہ چ میرا منہ چم دی مینو پیار کر دی نالے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی میں تینوں باجا مار دی رہی تے بابا آ گیا ہے کھلونے لے کے نہیں آیا آجا بازار کھلونے لے دے تے بابا نویں جوڑے لے دے آجا نان کے چلنے عرض کی تھی کملی والے آؤ بچی نو میرے آمن دے چاہوں چڑے ہوئے نہیں میں بچی نال بول دائی نہیں کملی والے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی مینوں پانی پلا دی نالے کہندی ہے بابا سامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں عرض کی تھی کملی والے قبر تیار بچی قریب آئی مانو قبر جو تھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی بابا ماری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی وے بابا ماری نا میں تے تینوں اڈیکاں کردی رہی تے بابا ماری نا بابا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا ماری نا میں کھلونے بھی نہیں لگے دی بابا ماری نا جوڑے نہیں مانگ دی بابا ماری نا نانک بھی نہیں جاندی او بابا بابا کہندی رہی ترسن آیا میں مٹی پاندہ رہے کملی والی آج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں آوازیں آندیاں نہیں عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی پاندہ رہا بچی نے آخری ویلے آسمان والے ویکھے کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تھک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا انار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا داہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی سنا داہیہ قلبی نے دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جنہیں بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک حدیث جو فرمایا تین بیٹیاں دے بے امام ترمذی نے فرمایا میرے نبی نے فرمایا جنہوں رب دو بہنہ دے بے فرمایا میری سنت سمجھ کے بیٹی جب بہن پال کے جوان کر کے دی شادی کرے قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تنال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمت لے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا حضور آئے تے نیک بی بی جنت دی ساتھی بنی حضور آئے تے دھیاں تے بہن جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں یہ سارا فیضان میرے آقا علیہ السلام دے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی نوجوان کہہ رہے شعر سنا دیو تاجدار چورہ شریف دی بارگاہ میں اپنی ارمغان نیات پیش کرنا ہونا بنن چنن تلا آسانی خدائی پیر چمن دیئے
چنن لاسانی خدائی پیر چم دیے پنن چنن لاسانی خدائی پیر چم دیے نظر چورے دے بلیاں دی بڑی اکثیر بیکھیے